حمداً كثيراً طيباً مباركاً فيه يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما یہ آواز تھوڑی جی بریک کرو. تمام قسم دی حمد و ثنا کہ برائے دے پاک مطہر معلی کلمے اللہ مالک العالم واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء. انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کی بریہ والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت انتہائی محترم بھائیو دوستو بزرگو عزت و احترام دے لائق معزز ذات ماؤں بہنوں اللہ مالک العالم دی مقدس معلّہ اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے. رب ارض و سما کلو دعا ہے اللہ میں گناہگار نو ادا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے. رب ارض و سما سنان تو بعد میرے سمیت جتنے دوستو احباب محبت عقیدت مودت چاہت پیار الفت دنال تشریف فرما اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے. اللہ مالک العالم نے دین اسلام دی آبیاری لئی اور دین اسلام نو میرے اور تہاڈے تک پہنچان لئی انبیاء دا سلسلہ جاری فرمائے. اور دین اسلام کسی بندے دی مرضی دا نام نہیں ہے کہ جو
بندے دی مرضی کرے یا جو چاہت انہوں دین دا نام دے دیتا جائے۔ ان الدین عند اللہ الاسلام، دین اللہ دے نزدیک اسلام ہے اور اللہ دا محبوب دین ہے۔ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے، رب ارض و سما نے سرکار مدینہ تے دین نو کمپلیٹ کیتا ہے۔ اس کے بعد کسی بھی فرد و بشر نو اپنی مرضی دی اجازت نہیں ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ کوئی بھی بندہ جڑا دین سرکار تے کامل ہویا وہ اپنی مرضی نو داخل نہیں کر سکتا۔ اور قرآن آندا ہے وَمَن يَبْتَغِي غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ، اگر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل شدہ دین ان دے اندر کو اپنی مرضی ایڈ کر دے یا شامل کر دے، علاوہ کوئی بھی ہوئے، ساڑھے ہاں اس بندے دے عمل دی کوئی وقت نہیں ہے۔ کسی دی مرضی دا بنایا دین اللہ ایکسیپٹ نہیں کرتا، دین دے اندر شریعت سازی نہیں ہے۔ وَمَن يَبْتَغِي غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ۔ اور امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جس جماعت دی تربیت فرمائی، صحابہ اکرام، نبی پاک نے کافی ٹائم خرچ کیتا ہے اور نبی پاک دی دن رات دی محنت دا جو پھل ہے سی وہ صحابہ اکرام جنہ دی سیرت دے اندروں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت نظر آندی سی۔ امام کائنات نے جو دسیا ہے انہوں نے اوڑھنا بچھونا بنایا ہے، اور رب کائنات دے پیغمبر دے صحابہ اتنے تربیت یافتہ سن فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ رب کائنات نے انہوں دے ایمان نو ساڈے لئی کسوٹی بنا دیتا ہے، کیوں؟ انہوں لوگوں نے کوئی بھی قدم اپنی مرضی نال نہیں اٹھایا، اور جس ملک سے آپسی بسنے آیا ساڑا تعلق ہے، اتنے تو ہر بندے دا اپنی مرضی دا دین ہے، جو کسی دا من کرے جنہوں دل کرے دین دا نام دے دے۔ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، صحیح بخاری، صحیح مسلم، ابو داؤد اور مسند احمد، حضرت توجہ کرنا۔ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحابیہ، میرے ویرا تے دوستا بس انی گل عرض کرنا چاہنا ماں، دین دا کوئی بھی معاملہ ہوئے اوتھے نہ تیری مرضی چل دیئے تے نہ میری مرضی چل دیئے، بلکہ اوہی بات ایکسپٹ ہوں دیئے جدے تے سرکار دی سٹیمپ لگ دیئے۔ وَأَنْ أَسْمَا بِنْتِ أَبِي بَكَرٍ آنیاں نے قالت قدمت علی امی وہی مشرکۃ، حضرت اسماء بنت ابی بکرانیہ نے ایک دفعہ میری ماں مینوں ملن واسطے آئی ہے، میرے کول تشریف لے کے آئی، حالانکہ ماں دا مقام کنا ہے، ماں دا مرتبہ کنا ہے، ماں دی شان کنی ہے، آدھنے بس مسئلہ تے ریزن سی وہی مشرکۃ، کہ میری ماں تے مشرکہ عورت ایسی، اور میں نے ایک ڈاؤٹ پیدا ہویا ہے، فاستفتیت رسول اللہ، حالانکہ میری ماں میرے حسن سلوک دی حقدار ہے سی، تے میں سوچیا کہ میں اپنی ماں نال چنگا سلوک کراں کہ نہ کراں، میں اپنی مرضی نہیں کیتی، میں سرکار دی خدمت دے اندر آ گئی اور امام کائنات دے سامنے مسئلہ رکھے آوے، میں آکھیا فقال یا رسول اللہ قدمت
علیہ امی وہی راغبتن کہ میری ماں مینوں ملن آئیے ہے تے مشرکہ میں پر میرے کولوں چنگے سلوک دی حقدار ہے اور وہ چاندی کہ بیٹی میری چنگا میرے نال حسن سلوک کرے آدھی اللہ دے نبی جی میں اے پوچھن آئی افا آسل امی کیا میں اپنی ماں نال حسن سلوک کراں کہ نہ کراں اپنی ماں نال چنگا سلوک کراں کہ نہ کراں سرکار مدینہ گل سنن تو بعد فرمایا قال نعم نبی پاک نے ہاں سلی امہ کے نبی پاک نے تیری ماں بوا مشرکہ کیوں نہیں او دے نال چنگا سلوک کری او دی عزت کری او دی تکریم کری پر اس عورت نے اپنی مرضی نہیں کی تھی سرکار نو آ کے پوچھے آئے تے نبی پاک نے اجازت فرما دی تھی اجے اے دے عام بندے نے بھی پتہ ہوندہ ہے کہ ماں باپ دا حق کی ہے لیکن انہوں نے صرف یہ ڈاؤٹ سے کہ ماں میری اسلام تے نہیں ہے پتہ نہیں ہے جی ماں نال چنگا سلوک کری دے کہ نہیں کری دا انہیں اپنی مرضی نو ایڈ نہیں کیتا نبی پاک دی مرضی جا کے پوچھی کہ اللہ دے نبی دی کہ میں دن اچھا سلوک کراں کہ نہ کراں ساڑھا تے سارا کچھ ہی اپنی مرضی دا کنہ برکتاں والا مہینہ ہے کنہ رحمتاں والا مہینہ ہے رب کائنات دی رحمتاں دا می وسد ہے اے روزے سارے رکھ رہے ہیں اللہ کرو دعا کرو کہ اللہ قبول فرمائے بڑی عظیم عبادت ہے نا امام غزالی آدھے نے کہ ان فی الصوم خصیصتاً لیست فی غیرہی آدھے نے کہ جڑی اللہ نے خصوصیت روزے نو دیتی کسی اور عبادت نو دیتی ہی نہیں کیوں کہ صحیح بخاری چاہے کہ الصوم لی وانا اجزی بھی اللہ دا واحد عبادت ہے جڑی میرے لئے ادھی جزا میں آپ دیاں انہی اہم عبادت ہے پر ساڑھے پاکستان چاہے دی بیس ہی غلط ہوندی روزہ روگ رکھتے ہیں اپنی مرضی نال تو میں صرف اتنی بات کر رہا ہوں نہ تیری مرضی ہے دین دے اندر نہ میری ہے حدیث نبی پاک دی صحیح مسلم دی وَعَنْ زَيْدِ بِنِ ثَابِتٍ قَالَتْ تَسَحَرْنَا مَعَ النَّبِيِّ صلی اللہ علیہ وسلم آدھنے کہ میں سہری سرکار نال کی تھی کیڑا قسمت والا صحابی جنہیں سہری محمد الرسول اللہ نال کی تھی اما جدوں اسی سہری کر لی میں تے سرکار مدینہ نے ثم قمنا الی الصلاۃ پھر اسی نماز نہیں کھڑے ہو گئے اما میں اسی پوچھے اللہ دے بندیا سرکار نال تو سہری کیتی ہے کم خان قدر بینہما سرکار دی سہری تے نماز دا وقفہ کنا سی اما نے کہا جی قال 50 آیا کوئی 50 آیتاں دا ہوئے گا جی میں سورت ملک 3 آیتاں دی ہے 20 اور بالوں تے 50 ہو گئی ہیں میرا کو 15-20 منٹ کہہ لو 15 منٹ یہ حدیث دلیل ہے کہ نبی پاک سہری بالکل اینڈ تے کر دے ساڑھے تے گھنٹہ پہلا کر دے کوئی ادھا گھنٹہ پہلا کر دے ایک ہی دی مرضی ہے اپنی مرضی ہے بیس غلط ہے پھر روزے دے سیانے سمرات نہیں خاص کرو پہلے جڑے حکا پین والے نے وہ تاں گھنٹہ پہلا کر دیں گھنٹہ پھر حکا پیندے نے سگٹاں والے گھنٹہ سگٹاں پیندے نے روزہ ویسے پکا کر دینا سویرے ہی انہوں ویسے ٹیٹ کر کے رکھ دینا تو کیا یہ اپنی مرضی ہے یہ محمد الرسول اللہ دی مرضی حلال چیز کھا کے تو حرام دا ارتکاب کر دے اور نبی پاک اینڈ تے سہری کر رہے ہیں تسی ادھا گھنٹہ پہلا کر دیو کدی مرضی ہے محمد الرسول اللہ دی یہ تہاڈی اپنی مرضی ہے اور پھر بیس دے اندر ایک ساڈی غلطی ہوندی دوجی غلطی ساڈ رنگے حضرتاں دی ہوندی وہ ساڑھے دے پاکستان چ ویسے ڈی پی او لگے نے ماشاءاللہ جو سسٹم ہے نبی پاک دی حدیث ابو داؤد دے اندر نبی پاک نے گنجائش پیدا کی تھی رعایت رکھی کدی ہوندا ہی ہے جی ہن گرمیاں دی راتاں نے کسی نے لیٹ جاگ آئی تو نبی پاک نے فرمایا وعن نبی ہریرہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا سمع النداء والاناء على يده فلا يزعه حتیٰ یکزی حاجتہ منہ سرکار آندے نے جے کدی بندہ لیٹ اٹھیا تو روٹی کھانی شروع کی تھی اذان شروع ہو گئی تو نبی پاک آندے نے برتن تھلے نہ رکھ اپنا کھانا پورا کر کھانا کمپلیٹ کر نبی پاک نے آسانی پیدا کی تھی تو ساڑھے تھے اناؤنسمنٹ ہوندی کھانا پینا بند کر دیو بھی اللہ دے بندے تیری مرضی نال کھانا بند ہونا کھانا بند ہونا سرکار دی مرضی نال اذان تو بعد کھانا بند ہے
لیکن کوئی لیٹ اٹھن والا نبی پاک نے اجازت دیتی ہے تو انہوں سرکار دی مرضی دے مطابق کھانا پورا کرن دیو. تسی علاقے دے ڈی سی او بھی کھانا پینا بند کر دیو. کوئی جگہ تے تب مطلب دین دے اندر اپنی مرضی چھڑ دیتی جائے. نالے جڑا ساڑھے پاکستان دے ماحول ہے نا جی مرضیاں اللہ سعودیہ چلے جاؤ جڑے نہیں گئے اللہ مکے لے جائے تو انہوں مدینے لے جائے. اچھا کدی کدی مکے یا مدینے کدی اعلان سنے ہیں بھئی روزے دارو اللہ دے پیارو گھنٹہ رہ گیا جے 2 رہ گیا جے 1.5 رہ گیا جے ادھا رہ گیا جے 15 منٹ رہ کدی سنے ہیں اعلان یا کسی اور ملک چلے جاؤ سنے ہیں. یہ ساری ہواداری پاکستان سے ہر بندے کو موبائل ہوتا ہے کیلنڈر گھراں چ لگے نے سب نو پتہ ہے تے صبح پورا گھنٹہ یہ رولا سنی ہے. نہ قرآن پڑھن دی اجازت نہ مطلب ہے کہ نماز صحیح طرح مسلمان ہی کرنا چ پیندے نے سویرے سویرے روزے داروں تے اللہ دے پیارے. مطلب ہے کہ حضرت بلال اذان دیندے سی صحیح بخاری دے اندر کہ نبی پاک نے فرمایا بلال اذان دین تے کھاؤ پیو. حضرت عبداللہ ابن مکتوم اذان دین تے کھانا پینا بند کر دیو. کھانا پینا سٹارٹ بھی اذان نالے بند بھی اذان نالے اور ایتھے کھانا پینا بند بھی اعلان نالے. ایسی اپنی مرضی ہے تو تسی دسو عبداللہ بن مکتوم یا حضرت بلال جو کیڑا اعلان کرتا سی بھی اننے گھنٹے رہ گئے جب بھی سدھے ہو جو ادھا گھنٹہ رہ گیا 15 منٹ. میں تا اکثر مشورہ دینا پا جی جی ساڑھے نال تو خیر خائی کرنی ہے نا تو تہاڈی بڑی مہربانی اثر تو بعد سپیکر کھولیا کرو رجیاں نو نہ اعلان سنایا کرو. دیگر دی نماز تو بعد بندیاں دی تھک بھی سکی ہوندی ادوں اعلان کریا کرو پا جی حوصلہ کرو ادھا گھنٹہ رہ گئے جی روزے دارو حوصلہ کرو 15 منٹ رہ گئے جی بھی ادوں تو لوڑ ہوندی بندہ دا شکر ہے یار 20 رہ گئے 15 رہ گئے ادوں تو کوئی میں اعلان نہیں تسی کرتے. یعنی کتنی عظیم عبادت ہے رمضان المبارک دے اندر اتنے بھی اسی اپنی مرضی ضرور کی تھی. اعلان کرن سے اپنی مرضی روزہ رکھن سے اپنی مرضی تمام معاملات سے اپنی مرضی. تو میں عرض کر رہا کہ دین سے نہ تیری مرضی ہے نہ میری مرضی ہے. امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحابیہ ماں دا بھی مسئلہ آیا ہے تے اپنی مرضی نہیں کی تھی بلکہ سرکار دی مرضی جا کے پوچھئے سرکار نے آرڈر دیتا ہے تے منیا میں. ایک اور حدیث سماعت فرما لینا صحیح بخاری دے اندر صحیح مسلم دے اندر نسائی شریف دے اندر وَأَنْ عَيْسَةَ قَالَتْ مومنہ دی ماں اما ثانیہ نے ان جاریۃ من الانصار تزوجت مومنہ دی ماں میں ثانیہ نے انصاریہ دی لڑکی ہے سی او دی شادی ہو گئی او دا نکاح ہو گیا. اللہ دی مرضی انجوئی ہے وَأَنَّهَا مَرِضَتْ جدوں دی شادی نوی نوی ہوئی تے دلہن بنی ہے تے لڑکی بیمار ہو گئی اور بیمار بھی پھر انج دی ہوئی ہے فَتَمَعَتَ سَعْرُهَا. سرکار مدینہ دی حدیث دستی ہے مومنہ دی ماں ثانیہ نے اے انصاریہ دی لڑکی نوی شادی شدہ انج دی بیمار ہوئی ہے کہ سر دے والی چڑھ گئے. وہ بڑے پریشان ہوئے بھی کڑی نوی نوی بندہ ویاہ کے لے آوے آن دنوں دے وال ہی ڈگ پین تے وال ایک نہ سر تے روے کنی ٹینشن. وہ بڑے پریشان ہوئے لیکن وہ صحابہ نبی پاک کو معاملہ آ کے ڈسکس کر دے ہوندا ہے انج بھی آ ساڈے تک کتے ماڑے موٹے کتے ڈگن لگ جان نا کسی کڑی دے وال تے وہ یہ ہی سمجھتے ہیں ہر کڈا بڑا جادو ہو گیا بھی بیماری بھی تو ہو سکتی. اور نبی پاک نے انہوں نے آکھیا رکھے بھی اسی تو کڑی نوی نوی ویاہ کے لے آندی تے تو نوی مسئلہ کھڑا ہو گیا انہیں سر دے سارے وال ہی چڑھ گئے نے. اور انہوں لوگوں نے ارادہ کیتا اپنی مرضی دا. ذرا سننا امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सहाबिया मोमिना दी मां अम्मा सादिया ने फ़अरादू अन यसिलुहा, उन्होंने इरादा किया कि असी इस लड़की नूं नावे वाल ला देने ये तो उन्होंने अपनी मर्जी है सी, अपनी सोच है सी, अपनी फिक्र है सी, इन्नी को मर्जी करन लगे फ़असिलुहा लावे वाल ला देने। फिर उन्होंने सोचा कि सरकार नूं ते सवाल करिए, नबी पाक दी मर्जी पूछिए कि सरकार दी मर्जी की है, ये ते असी अपनी मर्जी पे करने आ। फसअलुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, ते सरकारे मदीना दी खिदमत से गए ते नबी पाक नू सवाल कीता है, हमरे अल्लाह दे नबी जी इस लड़की दी नवी शादी हुई है, नवी दुल्हन बनी है ते सिर दे वाल चढ़ गए ने, असी चाहते सा कि लावे वाल ला लईए, असी तुहाडी मर्जी पूछना चाहते हैं कि तुहाडी की मर्जी है। फ़क़ाल लअनल्लाहुल वासिलत वल मुस्तौसिला, जदों ना नबी पाक दी मर्जी पूछी ते नबी पाक ने बड़ा दो टोक जवाब दिता है। सरकारे मदीना दे ने वाल लाण वाली ते भी अल्लाह दी लानत वसदी है, वाल लवाण वाली ते भी अल्लाह दी लानत वसदी है। सिर्फ इन्नी मर्जी ऐड करनी सी कि वाल लाण वाली ते भी अल्लाह दी लानत है ते लवाण वाली ते लानत। सिर्फ इन्ना मसला सी, बीमारी है सी रीजन। ते पाकिस्तानी औरतों को केड़ी बीमारी है जिन्हां दे वालां दी कटिंग हुंदी है, इन्हां नूं केड़ी बीमारी जिन्हां दे बरबेटे तेज हुंदे ने, इन्हां नूं केड़ी बीमारी है जिन्हां दे बाजू तक बलीच हुंदे ने, एक किस मरज दा शिकार ने जिन्हां दा पूरा जिस्म बलीच हुंदा है। ये अपनी मर्जी है या रसूलुल्लाह दी? मर्ज कर रहे हैं दीन दे अंदर ना तेरी मर्जी है ना मेरी मर्जी, महबूब खुदा दी मर्जी है, फैसला नबी पाक दे। और नबी पाक ने फरमाया बाल लाण वाली ते लानत है ते लवान वाली ते लानत है। ते जिहड़ी ये जे काम करदी ने उन्हां ते की है भाई, मेरे नबी पाक दा आर्डर है। मतलब है अगर कोई बीबी इस तरह की हरकत कर रही तो दी अपनी मर्जी है, अगर कोई मरीज करवा रही तो दी अपनी मर्जी है, अगर कोई अपनी अबरू तेज करवा रही तो अपनी मर्जी है। अल्लाह को नवी दुल्हन बनी है तो साडे भी शादियां च किन्ने काम होंदे ने जिथे साडी मर्जी है, नबी पाक दी ते मर्जी शामिल ही नहीं। और फिर साडी ये सोच हुंदी, साडी ये फिक्र हुंदी कि असीं नबी पाक दा कलमा पढ़िया सरकार दे नाम लेवां, तो भाजी इंज नहीं इंसान नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मुहब्बत दा ताज सिर ते रख सकदा। जिस तरह असीं लोग, जिस तरह साडे मामलात ने कि दीन दा कोई पहलू ऐसा दसो, घरेलू माहौल चेक करो, अपना माहौल चेक करो या दूसरे मामलात चेक करो, केड़ी जगह ऐसी है जिदे अंदर पाकिस्तान के मुसलमानों ने अपनी मर्जी नहीं की थी? कोई ऐसा पहलू दिखाओ। किसी कारोबार से चले जाओ, उत्थे भी मर्जियां ने, लाखों रुपए लेंदे ने लोग, सब मर्जियां दे मालिक ने। हदीस है मुसन्नफ अब्दुर रज़्ज़ाक, अगर तवज्जो करना, इमाम कायनात तबीबे किबरिया मोहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बीवी ते मोमिना दी मां अम्मा सानिया ने जरा तवज्जो करना। मैं गुनाहगार सिर्फ दलाल दे रहा कि दीन दे अंदर ना तेरी मर्जी है ते ना मेरी मर्जी है, मर्जी मुहम्मदुर रसूलुल्लाह दी, मर्जी सरकारे मदीना दी, मर्जी आमिना दे लाल दी। आ मोमिना दी मां अम्मा सानिया ने रब्बे कायनात दा करम होया, अल्लाह दा फजल होया है। अल्लाह ने मेरे भाई अब्दुर रहमान नू बेटा अता कीता, अल्लाह ने मैनू भतीजा अता कीता। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाह ने पोतरा अता कीता। बड़े लोगों ने मैनू मशवरा दिता, तुसी इहदा अकीका ते करना ही करना है, इंज करो तुसी ऊठ दा अकीका कर लवो, क्योंकि ऊठ दे अकीके दा सवाब भी बड़ा है।
علماء کو بخاری دی حدیث سن دے رہندے ہو کہ جڑا بندہ جمعے والے دن پہلی کڑی چ آندا ہے انہوں اٹھ دا قربانی دا ثواب ملدا ہے۔ یہ تو پتہ لگا کہ اٹھ دی قربانی اعلیٰ بھی ہوندی ہے تے افضل بھی ہوندی ہے۔ تے جدوں مومناں دی ماں نوں پتہ لگا وے اے لوگ آندے نے اٹھ دا عقیقہ کرو، گل میں مرضی تے نہ مرضی دی پیا کرنا وا، اما ایسا نے اپنی مرضی نہیں کیتی یا لوکاں دی مرضی تے عمل نہیں کیتا، بلکہ آندیاں نے قالت معاذ اللہ، قالت معاذ اللہ، اللہ دی پناہ اسی اپنی مرضی کریے کیویں ہو سکتا ہے؟ قالت معاذ اللہ، اللہ دی پناہ اسی اپنی مرضی نو شامل کریے۔ امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم بساتن، سرکار دی مرضی تے وے کہ سرکار نے سانو بکریاں کرن دا حکم دیتا ہے، عقیقے تے دمبے کرن دا حکم دیتا ہے، عقیقے تے نبی پاک دی حدیث ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ مسند احمد سرکار آدھے ان الغلامی سبتانی مکافئتان ان الجاریت سعتن، نبی پاک آدھے اللہ بیٹا دے میں تے دو بکریاں کریں، بیٹی دے میں تے ایک بکری کریں، بلکہ نسائی دے اندر وان ابن عباس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکا ان الحسن والحسین کبسین کبسین، نبی پاک نے جدو اپنے نواسیاں دا عقیقہ کیتا ہے سرکار نے دو دمبے حلال کیتے نے، یہ تے میرے نبی پاک دی مرضی ہو گئی۔ اما ایسا نو جدو اے آرڈر دیتا تیاں دیاں نے قالت معاذ اللہ، اے نہیں ہو سکتا سی اپنی مرضی کریے، اتشاہدہ نبی پاک نے حکم ہی نہیں دیتا۔ یہ تو پتہ لگتا ہے ساڑھے پاکستان جے کنے لوگ نے جڑے گاواں دے بھی کیکے کر دیندے ہیں، وچھیاں دے کیکے کر دیندے ہیں، قربانی آئے گی تین کو بال ٹپا دیندے نے بچوں، اندر ایک قربانی ہوگی تینہ بالاں دا عقیقہ ہو گیا۔ تسی دسو کہ اگر وڈے جانور دا عقیقہ ہوندا تو میرا خیال اٹھ دا کرنا افضل ہے، تے پھر تسی کدی اپنی مرضی کر رہے ہو یا رسول اللہ دی کر رہے ہو؟ یہ تیری مرضی ہے، اگر تو اپنے ہاں بچے دا عقیقہ کر رہے ہیں تیری مرضی، بلکہ ہن تے ماحول آ گیا لوگ کٹیاں دا بھی کرن لگ پے، کٹیاں دا بھی عقیقہ ہو جاتا ہے، کٹے قربانی دے بھی لا دیندے نے، ہن جڑے بندے فتوے دیندے نے کٹے دے جواز دے تے اتوں لوکی لے مولوی جی کٹا کیڑا حرام ہے تے میں اٹھ کی لال نہیں سی، یہ عقیقے تے کیوں نہیں لگیا؟ حلال حرام دلیل ہے تے پھر اٹھ کیوں کی ہو گیا ہے؟ یہ بھی حلال سی، ان دی قربانی افضل ہے کیوں نہیں لگیا؟ اتنے آندھے نے جی کٹا کو حرام ہے قربانی دے بھی لا دیو عقیقے دے بھی لا دیو، پھر کی دی مرضی ہے؟ تو تیری مرضی ہوئی نا۔ محمد الرسول اللہ دی مرضی کیا ہے؟ کبسین کبسین ان الغلام ساتان مقافیتان، میں نہ کوئی کام ایسا چھڑو جتے تسی اپنی مرضی ایڈ نہیں کر دے، کوئی ایسا مسئلہ دسو، عقیقے دا مسئلہ کھول کے بے آ جاؤ تھے جناب کی پاکستان کے اکثر لوگ گاواں دے کر دیں، اکثر لوگ کٹیاں دے کٹیاں دیاں قربانیاں شروع نے کر دے نے، انہوں نے پوچھو پا جی کو گاواں دی ہڑتال ہوئی ہے میرے تسی کٹیاں دے پیچھے پھر دے ہو بھی گاں لب دی نہیں پا جی کٹا ہی کرنا ہے، اتوں دلیلاں دین گے لو مولوی جی کٹا حرام ہے، مجھ دا دودھ نہیں پیندے فلان نہیں پیندے، تو میں آکھے اٹھ دے بارے دسو پھر یہ عقیقے تے کیوں نہیں لگیا؟ اما ایسا نے کیوں آکھے معاذ اللہ، اللہ دی پناہ، انہا مطلب ہے کہ بہت اہم مسئلہ ہے، انہوں نے کہا اللہ دی پناہ سی اپنی مرضی نہیں کر سکتے، مرضی محمد الرسول اللہ دی ہے، دین دے اندر کوئی بندہ اپنی مرضی ایڈ کر ہی نہیں سکتا، لیکن اسے کسی نے کون کی سمجھائے؟ کتنے معاملات ایسے تسی ڈسکس کرو، تے دین دے اندر ہر جگہ کتے تیری مرضی ہے، کتے میری مرضی ہے، کتے اے بھی جواز ہے، کتے اے بھی جواز ہے، ہر جگہ۔ امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحیح بخاری دی حدیث ہے، ذرا توجہ کرنا، امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دا صحابی نبی پاک دا پروانہ حضرت ابو سعید خدری آندے نے ایک دفعہ انج بھی ہویا ہے صرف میں دلائل دے رہا ہوں کہ دین دے اندر نہ تیری مرضی ہے نہ میری مرضی ہے بلکہ سرکار مدینہ دی مرضی ہے تیری میری اوقات کی ہے صحابہ نے اپنی مرضی نہیں کی تھی تے میں کون نے حضرت ابو سعید خدری آندے نے سرکار نے یا تا عید الفطر ہے یا عید الاضحیٰ نبی پاک نے سانو نماز پڑھائی ہے بعد و نصیحت کی تھی ہے پھر نبی پاک عورتاں دی طرف تشریف لے گئے تے نبی پاک جا کے عورتاں نو بھی خطاب کیتا ہے نبی پاک نے یا معاشر النساء تصدقنا فإنی اریت کننا اہل النار نبی پاک نے عورتاں دی جماعت صدقہ کریا کرو خیرات کریا کرو اس واسطے کہ میں عورتاں جہنم دے اندر سب تو زیادہ جلدیاں ویکھیاں اچھا صدقے دے اندر بھی بڑا افراط و تفریط ہے گھراں دے لوگ آندے نے بس بندے ہی کردے نے بڑیاں تے کردیاں نہیں نماز تو بندے بھی پڑھتے ہیں روزہ بندے بھی رکھتے ہیں کچھ کام بندے بھی تو کرتے ہیں سنتا بندے نہیں پڑھتے تو بڑی آ کے کرے بندہ پڑھتا آپ پڑھیے ہی نہ ہاں نیکی کا کام میرا بندہ جو کرتا میں نہ کرا بھئی وہ تو اپنی اگر جنت سیدھی کرتا پہ تو اپنی کرنی صدقے کے بارے بھی یہ کنسیپٹ میرا بندہ بڑا صدقہ کرتا ہے تینوں کی ہویا ہے نبی پاک تو انو آدھے پہنے یا ہمارا شر النساء تصدقنا عورتوں نو آدھے یا جے گستاخی دا فتویٰ نہ لاؤ صدقے دیاں جنیاں دیساں نے یہ بھی تواڈے نہیں ہوندیاں نے ساڈے مولویاں لئی تے ہیگیاں ہی نہیں مولوی کیوں صدقہ کرے صدقہ تسی کرو تانوں جنت لبے گی مولویاں تے لوڑ ہی نہیں ویسے ہی جنتی ہوندے نے مولویاں نہیں کدی صدقہ کیتا بابا عبداللہ گرداسپوری رحمۃ اللہ علیہ فرماندے ہوندے سی بھی مولوی تے مراسی تو صدقہ اوکھا ہی چھڑدا ہے یہ قوم گھٹ صدقہ کر دی سیم ہی سسٹم حدیثاں سنا رہے ہیں انفاق فی سبیل اللہ تے جمعے ہوندے نے تواڈے لئی نے ساڈے لئی نہیں کدی تسی ویکھیا بھی مولوی بھی دیگ لاہندا پیا ہوئے صدقے دی یا مولوی کسی غریب نو دیندا پیا ہوئے ایسا نہیں ہوندا نبی پاک نے عورتاں نو خطاب کیتا ساڈے معاشرے جاندے نہیں بندہ صدقہ کردا ہے وہ تو سیدھا آپ دی جنت سیدھی کہ تو بندے دی رہویں پھر نیکی دا کام اور کئی تیرے بندہ کردا تو نہ کرے کر نبی پاک نے عورتوں کو خصوصاً فرمایا اگر غور کرنا انہوں نے پھر اگوں پوچھا لے بڑیاں کو گال دسو نا غصہ بڑا کر دیا نے لے اسی جہنم چینیاں کیوں گئیاں نبی پاک نے بھی انہوں نے سوال کیتا نبی پاک نے فرمایا فإنی اریت کن اہل النار میں سب تو زیادہ بڑیاں ہی ویکھی تو آندے نے سرکار غلطی کی ہے نہیں میں تہاڈا کام ہے لان تان کرنا 24 گھنٹے بندے نو بھی تے باڑاں نو بھی تے تہاڈا دوجا کام ہے بندیاں دی نافرمانی کرنا یہ بندہ بولے تے چڑ چڑ کرنا تہاڈی کٹی جے پڑیا زبان بند ہو ہی نہیں سکتی بندہ کوئی گل کرتے ہی نہ پھر بندہ بندہ ہوندا بڑی بڑی ہوندی پر پاکستان چ بڑیاں دی آپ برابر ہی کھڑوڑا بندہ ایک گل نہ کرتا کوئی دو کر دی تو کی ہوندا سارا دن گھروں لڑائی نہیں مکتی اگر عورت عورت رہے نا تو میرا خیال لڑائی ہوندی ہی نہیں لڑائی ہوندی ہی نہیں نبی بانا تسی لان تان کر دیا بالا نے بھی آکھن دے کئی بڑیاں تو اپنا تاجا پاک ضلع قصور چ رہے کدی ادھر جاؤ نا جانگلیاں بنے تو وہ گالاں پتہ کہ دے دیا نے شالا منجی اٹھی اجا تیرا جنازہ نکلی آپ دے پتراں نے جے بندے نال لڑ پے شالا مرے دی خبر آ گئی پورا واپس ہی نہ آوے یعنی ایسیاں گلاں کردی آپ دے پتر نو آپ دے بندے نو بد دعاواں دیندیاں نہیں میں نے اس گلوں جہنم تے جانا تساں اے وزیز نے تواڈے جہنم تے جان دے تاں میں عورتاں زیادہ ویکھی تے بندے دی نافرمانی بندہ ایک کام کرے آنے صحیح بخاری جانا نبی پاک نے فرمایا بندہ آکھے بھی بندہ اپنے گھر ہی نہیں آنا چاہیے انہیں تو جا میں یہ ساڈے گھر آوے ہی آوے اس قسم دیاں لڑائیاں ہوندی امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے جدو عورتوں کو خطاب کیتا ہے سرکار مدینہ نے کہ اللہ دے نبی نے فرمایا یا معاشر النساء تصدقنا، نبی پاک نے عورتوں دی جماعت صدقہ کریا دے فإنی اریت کن اہل النار، میں عورتاں سب تو زیادہ جہنم سے جلدیاں ویکھیاں نے۔ آدھیاں اللہ دے نبی دی وجہ کی ہے، نبی پاک اندر ایک تے جزا فدا تے لعنتاں دی وجہ ہے، اور دوسری بندیاں دی نافرمانی دی وجہ ہے کہ بلا وجہ اگو کلام کرنا بولی جانا یا اور بھی کوئی ریزن ہو سکتی ہے۔ نبی پاک نے جدو اس بات سے توجہ دلائی ہے، امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھر تشریف لے گئے تے عبداللہ بن مسعود دی بیوی بھی نبی پاک دا جا کے دروازہ کھٹکھٹایا ہے اور اجازت منگی ہے کہ میں سرکار نو ملنا چاہنی ہاں۔ اللہ دے نبی نو دسیا گیا اللہ دے نبی جی زینب آئی ہے تانوں ملنا چاہنی ہے۔ نبی پاک نے کیڑی زینب آئی ہے؟ زینب رادیاں تے ہور بھی عورتاں نے اللہ دے نبی جی عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی زینب آئی ہے۔ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دسیا گیا سرکار مدینہ نے اجازت دیتی کہ اندر آن دے ہو، اور عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی آندی ہے اللہ دے نبی جی تسی صدقے دی گل کیتی ہے، میرے کول کچھ سونا یا مال ہے میں بھی صدقہ کرنا چاہنی ہاں، پر میرا خاوند عبداللہ بن مسعود آنے نے میں بھی غریب ہاں، اس صدقے دے حقدار میں ہاں تے میرے بچے نے سانو دے تو کسے اور نو کیوں دینا؟ وہاں جی مسئلہ میں نے دسو بھی میرا ہی بندہ آتا بھی تو صدقہ تو مینوں پہ لگتا ہے، تو وہاں مرتا ہوں اب بال میرے نے نا صدقہ پہ لگتا ہے۔ اور مسئلہ تو پوچھنا لگا سی لیکن انہوں نے اپنی مرضی نہیں کی۔ عبداللہ بن مسعود نے آکھا بلا تینوں صدقہ لگتا ہے؟ عبداللہ بن مسعود نے انہوں نے کوئی اعتراض نہیں کی بھی تینوں کہا صدقہ پہ لگتا ہے۔ عبداللہ بن مسعود دی بجائے سرکار کو لائی آندھی سونے ہے تسی صدقے دی گل کیتی میرے کو مال ہے گا پر میرا بندہ تو لگتا ہی مینوں، تو تسی ہن مینوں دسو بھی میں عبداللہ بن مسعود نو صدقہ دیواں؟ یہ دلیل ہے کسی عورت کو 4 آنے ہون تو دی بوڑھی نو لگتے ہیں، بیوی نو صدقہ دیتا جا سکتا ہے نا۔ صحیح بخاری دی حدیث سے امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو پوری گل سنیے اے ٹو زیڈ اس عورت دا کلام سنیا میں کہ جنہیں نبی پاک کو صدقے دے بارے سنیا دا صدقے دا ذہن بنی ہے، سوچ بنی ہے، فکر بنی ہے، تو جدو عبداللہ بن مسعود نو پتہ لگ گیا کہ میری بیوی کو جو صدقہ کرنا چاہتی ہے وہ آدھے نے مینوں لگتا ہے یا میرے بچیاں نو لگتا ہے۔ جدو نبی پاک نے ساری گل سنی نبی پاک نے صدق ابن مسعود وزوجک وولدک، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عبداللہ بن مسعود نے سچی گل کیتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑا تو صدقہ کرنا چاہنی ہے او دا حقدار تیرا خامد عبداللہ بن مسعود زیادہ ہے اور تیرے بچے زیادہ حقدار نے، جو بھی تو صدقہ کرنا چاہنی اپنے خامد تے کر دے اپنے بچیوں تے کر دے۔ لیکن اس عورت نے اپنی مرضی نہیں کی تھی، مرضی رسول اللہ دی پوچھ اپنی مرضی نو داخل ہی نہیں کیتا۔ تو میں عرض کرنا کہ ساڈے معاشرے تے ساڈیاں ہی مرضیاں چلدیاں پئیاں جتنے بھی معاملات روزے نے نا روزے میرے گل یاد آئی اے غلطی روز لوگ کر دیں افطاریاں کر کے آدھے نا، بلکہ افطاریاں بھی ایویں ہوندیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے ان ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثلاثۃ لا ترد دعوتهم الصائم حتى يفطر والامام العادل والمظلوم، نبی پاک نے 3 بندے دی دعا رد نہیں ہوندی، گارنٹی پکی کہ دعا رد نہیں ہوندی۔ الصائم حتى يفطر، نبی پاک نے جدوں روزے دار روزہ افطار کردا جڑی دعا منگدا اللہ دا جا دیتا تے، یار گارنٹی ہے نا۔
چلو تسی ہن اینی گل مینوں پہلے یہ دسو بھی جدن دے روزے آئے نے کنے کنے دعا کیتی؟ افطاری ٹائم جنہیں دعا کیتی وہ ہاتھ کھڑا کرے دوجا نہ کرے. اوے لو آدھیاں کو نہیں کیتی ہونی کو 2-4 ہی کر دیں. حالانکہ سارے دن دی مزدوری لین دا ٹائم ہوتا ہے. اس ٹائم انہاں دی مرضی کی ہوندی ہے؟ بس سموسے نظر آون، پکوڑے، لسی، جوس، یہ نظر آوے انہیں جو ویکھ ویکھ ہی خوش ہوئے جاندے. دعا دا تو ٹائم ہی نہیں. میں باجی ٹائم نہیں، تینوں اللہ توفیق نہیں دے رہا. تینوں دعا منگن دی ہمت ہی نہیں ہوندی پہ. تیری تو رب نے توفیق چک لئی ہے کہ سامنے سموسے پکوڑے کھانا پیا ہے لیکن ہاتھ چکن جوگا نہیں، دعا کرن جوگا نہیں. بس ایک ہی کام ہے، جب روٹی ویندا یا وہ مسجد والے سپیکر نو ویندا بھی آواز نہیں نکلی ادھروں کہ میں روزہ افطار کروں. دعا کرو اللہ روزانہ دعا کرن دی توفیق دے. تو پھر روزہ افطار کرتے ہیں گھر. وہ کئی مسیتاں جب پھر ٹائم نہیں ہوتا تو کئی 10 منٹ رکھے ہوتے ہیں، چلو روٹی کھا کے سکون نال نماز پڑھ لو، یہ گنجائش بھی ہے. تو صحابہ اکرام نبی پاک نے فرمایا نا صحیح بخاری صلو قبل المغرب صلو قبل المغرب. صحابہ مغرب تو پہلا 2 رکعتاں پڑھتے سی کہ نہیں پڑھتے. باہروں مسافر آتے سی، آتے سی لگتا لبھی نماز ہو گئی، تو پوچھتے سی سنتا پڑھتے پے جی. انہیں بھا جی جی جماعت ہونی ہے تو اسی ویسے نفل پڑھنے پہ انہاں دا ٹائم ہوتا ہے. اور کئی مسیتاں تے اگلے وہ اڈی نو تھوک لا کے کھڑے ہوندے نے، ادھر اذان ہوندی جماعت ہوندی، کسی نو افطاری دا بھی ٹائم نہیں دینا. لیکن اگر جڑے گھروں افطاری کر کے آندے نا، وہ روزانہ دی غلطی کرتے ہیں، اتوں شوٹر بھجتے ہیں فٹافٹ تو مسجد تک کہیں دوڑ ہی لائی آندے ہیں. کئی باری گلیاں جو آواز سنی دبڑ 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 کی بندے بھجے آندے ہیں، نماز لنگھی جاندی. اے غلطی روزانہ ہوندی روزیاں چ. حالانکہ نبی پاک دی صحیح بخاری دی حدیث ہے، یہ پھر تہاڈی مرضی کہ نبی پاک دی؟ انہوں آندے نے اپنی مرضی یا تیری مرضی یا میری مرضی. میرے رنگے مولوی بھی بہت کالے کالے قدم پڑھتے ہیں، بھی نماز بھی لنگھ دی. میں بھاجی یہ تقویٰ تھوڑا جا سمیٹ کے رکھو، اتنا زیادہ نہیں چنگا ہوندا. نبی پاک نے فرمایا ما ادرکتم فصلوا ما فاتکم فاتموا. نبی پاک آندے نے اللہ دے بندے ہو علیکم بالسکینہ، جدو نماز لے جانا ہے سکون نال وقار والی چال چلو جی عام چل دے جے. تو نبی پاک نے فرمایا جڑی نماز رہ گئی بعد چ پوری کر لیا جے، جڑی مل گئی وہ پڑھ لو، جڑی رہ گئی بعد چ پوری کر لیا جے. پر دوڑنا منع ہے، یہ تیز تیز نسنا منع ہے، اور روزانہ اپنی مرضی ہے. روزانہ جڑی مسجد والے ویکھو گلیاں چ بندے چھوٹر بھجے ہی جاندے ہوندے. صبح دی نماز نال بھی تے مغرب نال بھی، دونوں نمازاں نال ایک کیفیت ہوندی ہے، مغرب نال بھی اور فجر نال. فجر نو بھی شوٹر ہوندے نے تے مغرب نو. یہ ہے اپنی مرضی. جدو نبی پاک نے اجازت دیتی بھائی سکون نال جاؤ، جڑی لبے پڑھ لو، جڑی رہ جائے اللہ خیر صلی. تا مرض کر رہے ہیں، ذرا توجہ کرو. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا میں کچھ حدیثاں تیرے سامنے عرض کیتیاں نے. مسئلہ ایک کوئی ثابت کیتا وے کہ دین اسلام دے اندر نہ تیری مرضی نہ میری مرضی، مرضی صرف محمد رسول اللہ دی. تے جے سرکار دی مرضی کرانگے اللہ نے اعلان کیتا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فقد فاض فوزا عظیما. اللہ دا اگر نجات چاہتے ہو، کامیابی چاہتے ہو، فوز و فلاح چاہتے ہو، پھر سرکار دی مرضی کرے دے کامیاب ہو جاؤ گے. بلکہ اللہ فرماتا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. اللہ دا میرے محبوب دی مرضی کریا دے. جے میرے نبی دی مرضی کرو گے تے میں کائنات دا رب بھی تانوں اپنا بیلی بنا لواں. تسی میرے محبوب دے بیلی بنے جے ہی تانوں بیلی بناؤں گے. تو دعا ہے میں گناہگار نے جو 2-4 گزارشات کیتیاں دین دے اندر صرف مرضی محمد الرسول اللہ دی، اور جنیاں سے اپنی مرضیاں کیتیاں اللہ رکن دی توفیق دے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.